تو انہوں کربلا 10 محرم تو بعد جو ہویا وہ سنا ایک او کربلا جڑی 10 محرم دی اثر تک ایک او کربلا جڑی 10 محرم دی اثر تو بعد کربلا میں آئی میرا جی کرتا ہے اس کربلا کا ذکر کرتا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے جب تیر لگے نا میں اپنوں پہلا تیر آکے دل میں مقام پہ لگیا دے سینے جو فارغ ہوتے ایک تیر آکے اپنی پیشانی کے سجدے دے مقام پہ لگیا پھر سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تدید لید نماز کھلوتا میری ملت کے نوجوانوں اس ویلے امام حسین نے کربلا دی تقدیر ایک سجدہ کیا اکھیا سبحان ربی العالی اس تو آواز ہے حسین جب تو سجدے جب میرے تو جان عجبی قربان کر رہے ہیں نا پھر تیرا میرا بعد آ رہا قیامت تک مسجدہ تے میری عبادت لی بنن گیا پاکی انہا مسجدہ جب میں حسین دے ذکر دیا ماں فلانا سجا دے میں نو تیرا رب کون آکھے قیامت تک میری مسجدہ کی عبادت لی بنن گیا پر ذکر حسین دیا ماں فلانا سجا دیا میری ملت نوجوانوں سے امام علی مقام نے سجدے اپنی جان اپنے رب نے سپرد کی دی شیبر نے تو آپ نے سینے پہ بیٹھا نا تو انہیں اس طرح کر کے نا شیبر نے اپنی تلوار اٹھائی آپ مسکرا پہ انہیں اکھا مسکران دا ویلہ کیڑا ہے آپ نے فرما کر اپنے سینے تو تھوڑا جا کپڑا دے ہٹا انہیں اس طرح کر کے اپنے سینے تو کپڑا ہٹایا تھی امام علی مقام پھر مسکرا پہ انہیں اکھا ایک کوئی حسن دا ویلہ ہے پتر تیرے قربان ہو گئے مدینہ تیرے کل چھوڑ گیا سارا تیرا چگہ اجاڑ دیتا گیا تو اجے بھی مسکرانے آپ نے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے انہیں پوچھا تیرا نانا تے سچا نبی ہے پر مسکرایا کیوں آپ نے فرمایا کہ نانا جان نے فرمایا سی کہ میں ویخ رہا ایک چت قبر رنگ دا کتا دو رنگ دا کتا میری آپ نے خون منہ پہ مار دیا آپ نے فرمایا تیرے سینے تو کپڑا ہٹا کے آخری ویلے بکھنا چاہنا سا نانے جڑی نشانی دیتی تھی پوری ہوئی کہ نہیں شیمر نے جسم ہوتے سفید رنگ دے داغ سا شیمر نو پرستی بیماری تھی جنہوں پھلبیری کے اندر کسی انسان پھلبیری ہو جائے تک اسے دیکھ دو جسم تے سفید تے کالے نشان بن جاتے ہیں شیمر نو پھلبیری پرستی بیماری سی وہ تے جسم تے سفید تے کالے داغ تھا جب آپ نے سینے تو کپڑا ہٹا کے دیکھیا تے داغ میں کے فرماتے نانا واقعی سچا نبی ہے تو یہ کتا ہے تو یہ کتا جڑا نبی دی آدھر خون چے منہ مارا لگا تیرے رنگ بھی دو گرامی قدر حضرات شیمر نو غصہ آیا خولی تے شیمر نے رل کے تلوار دا وار کیتا امام علی مقام دے سر اقدس میں جدو نام تو جدا کیتا آؤ ادھے پاتی میں غلط کرا امام موسیٰ قاضی آپ ان کی سے پچھے آتے کربلا کے میدان سے امام حسین دے دو گھوڑے تو زمین کے تشریف لے آئے کہ کتنی دیر چلی گئے سکتے آپ نے فرماتی سعادتی کا 9 منٹ لگے انہیں عد کی کہ حضور گھوڑے تو زمین تے دیکھ دیں 1 منٹ نہیں لگے گا 9 کیوں لگے آپ نے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سیدھے نہ زمین انہیں پوچھا حضور کتنے سے فرمایا 9 منٹ تک یزیدی امام حسین نے اپنے نیدیاں دیا نوکاں تے چکے پھرتے تھے ایک اٹھا کے دوسرے وال سٹتا سی دوسرا نیدے دی نوک تے چکے تیسرے وال سٹتا سی شنکر پر والے انہوں سچی دسو کنڈا چکے تھے اتنی درد ہوں گی کہ نیدیاں دیا نوکاں تے چکے حسین نے پھر دے ہوں گے وہ دو سکینہ کیویں رون دی ہو گئے اس وجہ سے کہ حسین نے کیویں رون دی ہو گئے امام علی رضا تو کسے پوچھا کہ حضور کربلا امام حسین کو کتنے زخم آئے ساتھ کوئی کہتا 72 کو کہتا 82 کو کہتا 103 تے تسی حسین دے پوترے ہو تسی دسو امام علی رضا رو کے فرمایا چنگی گل ہے جناب پوچھنے انہیں عرض کی دی تسی نہ دسو تے کون دسے گا آپ نے فرمایا سن کربلا چ صرف کوئی زخم نہیں سمجھے حسین و ظاہر تے لگے فرمایا نو باطن تے پتر تے زخم بھی لگے مدینہ چھڑت دا کام بھی سی مدینہ تے بھاجیا تے زخم بھی سن آپ نے فرمایا کربلا چ میرے دادے حسین کو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے
جتنے قرآن کے حرف اتنے سخت میرے حسین ہوئے سارا جسم حسین سخی کا کینا نال بروتا پھر بھی سید ریت دتی تے نیت نماز کھلوتا میری ملت نوجوانوں امام علی مقام دا سر اتار کے نا تے ظالم یزیدی گھوڑیاں تے بیٹھ کے نا تے امام علی مقام دے جسم مبارک نو گھوڑیاں دیاں ٹاپاں دے نال روند رہے امام حسین دا جسم اقدس گھوڑیاں دے پیراں دی وجہ تو قدر ادھر جا رہے تھے قدر ادھر جا رہے تھے سیدہ زینب پردے چ بیٹھ کے اپنے دیر دا حال تے سیدہ سکینہ اپنے پاپا دا حال پہ جب اختیار امام حسین دا سر اقدس ظالمہ نیزے دی بروک تے لٹکا دے ایک دوسرے والسوخ تے میری ملت نوجوانوں خیمے نو آگے یزیدیاں نے آگا لگا دے دیا امام علی مقام دے خیمے نے جدو آگا لگا دے دیا تے ساری پردہ دا رسول اللہ دی اندیاں کے خیمے جا کے بیٹھ گئی اوپر امام زین العابدین بے ہوش بخار دی وجہ تو اچانک دور کی طرف عصر دی نماز دی اذان دا بیٹا ہے تے سیدہ زینب عصر دی نماز پہ پڑھ گئی میں تو نے کہ مٹھی دی گل عد کرا شنکر پروارے ہو ساڈے کول دو گواہ نے کربلا دے چشم دید گواہ ایک سیدہ زینب تے ایک زین العابدین اے نہ آکھے کہ واقعہ کربلا تاریخ دیاں کتاباں وچ لکھا قرآن حدیث سے جدا ثبوت نہیں کیوں تاریخ آکھ دے ساڑھے کو دو چشم دی گواہ نے واقع کربلا دے ایک سیدہ زینب دے ایک امام زین العابدین امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تے ٹریا تے مکے گیا مکے تے ٹرے کربلا آئی قربانیاں دے کے قیدی بن کے اسی کوفے گئے آپ فرماتے نے ابن زیاد دربار جو اسی نکلے تے قیدی بن کے دمشق ملک شام یزید قید خانے تک گئے